تے میری حقیقت کی ہے اسی جڑی آ دنیا تے مان کرنے ساڑی دنیا کنج دی ہے اسی کنج دے آئی جدو بندہ چار پائی دے ہوتے لیٹے آئی ہے او دے رشتہ دار بھی آ جاندے نہیں او دے قریبی بھی آ جاندے نہیں او دیاں اولاداں بھی آ جاندیاں نہیں پامے بندے نے پترانو جڑا مرضی وڈا ڈاکٹر بنایا ہوئے جڑا مرضی حکیم بنایا ہوئے جڑا مرضی وڈا پائلٹ ہوئے او تو حکیم بھی نفساں پکڑیاں رہ جاندے دے او تو ڈاکٹر بھی کول کھلوتے رہ جاندے دے اس ویلے کوئی کچھ نہیں کر سکدا اس ویلے بندے دی کلی جان ہوندی ہے او تو جدو جان بندے دی نکل دی ہے او تو کوئی نہیں بچا سکدا جڑا مرضی یار کول کھلوتا ہوئے او یار بھی کچھ نہیں کر سکدا عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے اے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی اس ویلے دا اے اس ویلے دا اے کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی اللہ تعالیٰ نے قرآن پاک دی اندر ارشاد فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا آسان کر کے سادہ جا ترجمہ کرا تو اللہ نے فرمایا کہ اللہ نے موت اور زندگی ان دونوں نو پیدا فرمایا اور اس واسطے پیدا فرمایا کہ اللہ نے فرمایا کہ اسی انسان نو دنیا تے بیچ کے وکھیے کہ انسان کنج دے اچھے عمل کردائی کنج دے عمال کر کے دنیا تو آندائی تو یاد رکھیا جے کہ اللہ نے ادھے اندر فرمایا کہ میں موت اور زندگی دونوں نو پیدا فرمایا اور ادھے اندر اللہ نے پہلے موت دا ذکر فرمایا پھر اللہ نے زندگی دا ذکر فرمایا پتہ چلیا کہ انسان پہلے موت ہے پھر زندگی ہے اور ایک اور مقام تے اللہ نے فرمایا کیف تکفرون باللہ وکنتم اموات امواتاً فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون اتھے بھی اللہ نے پہلے موت دا ذکر فرمایا پھر زندگی دا ذکر فرمایا پھر موت دا ذکر فرمایا پھر زندگی دا ذکر فرمایا اتھے بھی اللہ نے پہلے موت پھر زندگی پھر موت پھر زندگی اور جڑی میں دوسری آیت پاک پڑھی ادھے اندر بھی اللہ نے دسیا کہ بندگا پہلے موت پھر تینوں دوسری مرتبہ زندگی عطا فرماواں گا پھر تینوں موت ملے گی پھر تینوں زندگی عطا فرماواں گا اس آیت دے اندر دو موتاں تے دو زندگیاں دا اللہ نے ذکر فرمایا تو میرے استاد گرامی مفتی گلزار احمد نقشبندی صاحب حافظہ اللہ آپ فرماندے ہوندے نے کہ پتر اے دے اندر اللہ نے فرمایا کہ بندگا تو مردہ سائیں بے نام سائیں تیرا پتہ نسی تیرا قسم خیال نسی جی میں کہ وہ مثال دے کے سمجھاتے ہیں کہ آج تو 100 سال بعد جڑا پتر پیدا ہونا ہے کسی نے کوئی خبر نہیں ہو دا کی نام ہے آج تو 100 سال بعد جڑا بچہ پیدا ہونا ہے او دا پتہ نہیں او دا نام دا نہیں پتا او دے عداد دا نہیں پتا او دی کسے پہچان دا نہیں پتا معلوم ہویا کہ انسان موت والا بے نام میں مردہ ہے لیکن اللہ انہوں زندگی عطا فرماوے گا تو موت تو بعد اللہ نے ایک زندگی دے دیتی ایک بے نام تو نام دیتا او بے نام سی موت نام دیتا تو زندگی ایک موت تو ایک زندگی ہو گئی دنیا دے وچ آم تو بعد اللہ نے فرمایا پھر تینوں میں موت دے گا آجڑی موت اسی اپنی اکھاں دے نال ویکھنے ہیں دو موتاں ہو گئیاں تے ایک زندگی اللہ نے فرمایا ہم جدو تو مر کے مٹی دے اندر قبر دے اندر چلا جاویں گا تو فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا تو ثم الیہ ترجعون پھر تنو زندہ کر کے اللہ دی طرف لٹایا جائے گا تو معلوم ہویا کہ انسان اللہ نے دو موتاں دیتیاں تے دو زندگیاں دے دیتیاں اور میں تقریر شروع کروں تو پہلا میں دس دے ماں کہ بھئی میرا جدو پٹا چڑھ جے میں نہیں ٹائم دا پتہ چل دا تسی میں اشارہ کر دیا جے میں اتھے انشاءاللہ وینڈ اپ کر دے ماں ایک باری خوش ہو کے بولو ذرا سبحان اللہ
معلوم ہویا کہ انسان پہلے مردہ سی، اللہ نے پھر زندگی دیتی. اتھے بھی اللہ نے فرمایا کہ میں پہلے موت نو بنایا. اللہ دی خلق الموت والحیات، پہلے موت پھر حیات بعدو اللہ نے پیدا فرمائی. اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اسلام دی دعوت دے من تو پہلا لوگاں دا کفار دا ایک لوگاں دا خیال سی موت اس نو سمجھ دے سان کہ موت انہوں کہنے نے جڑا بندہ مر کے مٹ گیا ہے. لیکن اسلام نے تصور دیتا نا اسلام دے اندر موت انہوں نہیں کہ جڑا بندہ مر کے مٹ گیا نا، بلکہ روح اور جسم دی جدائی دا نام موت ہے. جدو انسان دے وجود دے اندر روح نکل جاوے او دو جدائی پہ جاوے تے انہوں ہی موت کیا جاندہ ہے. گرامی قدر حضرات، میں آپ صاحب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا. اللہ نے ایدے اندر بھی ارشاد فرمایا کل من علیہا فان، ہر ایک چیز نے فنا ہو جانا ہے. وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اللہ نے فرمایا اتھ کچھ بھی نہیں رہے گا، نہ آسمان، نہ سورج، نہ زمین، نہ چن، نہ پرند، نہ انسان، نہ جن، کوئی بھی چیز نہیں رہے گی. جدو قیامت آوے گی اللہ نے فرمایا ہر ایک چیز ختم ہو جاوے گی. اور اتھ تک کہ فرمایا آجڑے پتھر تے پہاڑ نے وَإِذَا الْجِبَالُ سُعِيرَتْ، اللہ نے فرمایا آجڑے پتھر اے پہاڑ نے روئی بن کے قیامت دے نزدیک آ کے ہوا دے وچ اڑن گے. اس طرح ہر ایک چیز فنا ہوئے گی. تو اللہ نے فرمایا کہ ہر ایک چیز فنا ہوئے گی. اسا عرض کی تھی یا اللہ دنیا دے اندر ہر ایک چیز فنا ہو جاوے گی، کیا کوئی چیز باقی رہے گی؟ کیا کہ دنیا دے اتے کوئی چیز باقی موجود رہ جاوے گی؟ تو اللہ نے فرمایا پڑھو قرآن، پتہ چل جاوے گا دنیا تے فنا کی ہونا ہے تے بچ کی جانا ہے. انہوں میں پڑھا قرآن جے تو سبحان اللہ فرماؤ دے. میں پہلے آکھا کہ اس سال ثواب دی محفل تے اے دے اندر اسی اپنی اور بابا جی دی بخشش واسطے، اپنے واسطے اور انہاں واسطے آخرت دا ذخیرہ اکٹھا کرنا ہے. تو تسی یقیناً اتھے ماشاءاللہ سبحان اللہ اللہ دا ذکر ہو دی تسبیحات کرو گے تو او دا سانو ضرور انشاءاللہ فائدہ ملے گا. تو اپنی اور بابا جی دی بخشش واسطے اچھا جا بولو سبحان اللہ. جیڑے صحیح تندرست سلامت نے، جنہ دے بازوان دے اندر طاقت ہے بالکل فریش نے، وہ میرے واسطے نہیں، کسی ہور دکھلاون واسطے نہیں، کسی دنیا دار واسطے نہیں، قرآن دے استقبال واسطے، قرآن واسطے ہاتھ کھڑا کر کے بولو سبحان اللہ. میں دعا کرنا یا اللہ جڑا دو میں ہاتھ چوکے اچھی آواز نہ قرآن واسطے سبحان اللہ بولے، او دی زندگی دے پچھلے سارے گناہ معاف فرما دے. کہ یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہو رہے اس تو بھی اچھی آواز نہ بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. کہ یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہو رہے اس تو بھی اچھی آواز نہ بولے انج دا سبب لگا مدینہ تا یہ با چلا جاوے. تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہو رہے اس تو بھی اچھی آواز نہ بولے تو ساں کن کہنا فیکون اسے ویلے ہو جانا ہے. اپنے کن دے ارادے نہ دعا قبول فرمائے جڑا اس تو سب تو اچھی آواز تے اچھا ہاتھ چوک کے بولے اج رات نو آنکھ لگے مدینے والے آقا دی زیارت نصیب ہو جاوے. آہون مہربانی ایمیں ذکر رکھو تے سنو قرآن. اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اللہ کریم نے ارشاد فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. اللہ نے فرمایا جدو قیامت نزدیک آئے گی اللہ نے فرمایا ہر ایک چیز فنا ہو جائے گی. نہ آسمان رہے گا، نہ زمین رہے گا، نہ زمین رہے گی، نہ پہاڑ رہن گئی، نہ انسان رہن گئی، نہ کوئی بستی رہے گی، نہ کوئی پتھری رہے گی. اللہ نے فرمایا نہ عروج تے زوال رہے گا، نہ کوئی آقا
تے غلام رہے گا اللہ نے فرمایا نہ کوئی شہر تے نہ کوئی بستی رہے گی اللہ نے فرمایا ہر ایک چیز نے مٹ جانا ہے ہر ایک چیز نے فنا ہو جانا ہے عرض کیتی یا اللہ کیا کوئی چیز باقی رہے گی اللہ نے فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ نے فرمایا ایتھے کو جو باقی نہیں رہے گا ایک چیز ذات باقی رہ جائے گی اللہ نے فرمایا او میری ذات باقی رہ جائے فرمایا میری ذات باقی رہ جائے گی عرض کی تھی یا اللہ ساڑھا بھی دل کردہ آئے اسی مرن تو بعد بھی زندہ رہی ہے مرن تو بعد بھی سانو موت نہ یا ویسی زندہ رہی ہے یا اللہ ایدہ کوئی عمل ہے تے فرما دے وہ اللہ نے فرمایا ہاں ایدہ عمل ہے وی عرض کی تھی یا اللہ یو کیڑا عمل ہے اللہ نے فرمایا من عمل صالحا تو نیک عمل کری جائے تو اللہ دا ذکر کری جائے آسان کر کے آنکھیں اللہ دے نال یاری لالائیں اللہ نے فرمایا حیات طیبہ فرمایا پھر تینوں میں پقیدہ زندگی دے دے مانگا پھر تینوں سونی زندگی دے دے مانگا پتہ چلے جڑے اللہ دے نال لولا لندے نے او مردے نہیں قبراں وچ بھی زندہ رہندے جڑے اللہ دے نال یاری لا لیں من عامل صالحاً جڑا نیک صالح عمل کر لیں پھر اللہ نے فرمایا حیاتاً طیبہ ان میں پقیدہ سونی زندگی دے دینا تو او پھر مردے نہیں او قبراں وچ بھی زندہ رہندے نہیں او قبراں وچ بھی زندہ رہندے گرامی قدر حضرات او جڑے قبراں وچ بھی زندہ رہندے پتہ چلیا کہ موت اٹل حقیقت ہے انہیں آ کے رہنا ہے ہر ایک چیز نے فنا ہو جانا کوئی چیز باقی نہیں رہنی سارا کچھ ختم ہو جانا سارا کچھ ختم ہو جانا لیکن انسان افسوس دی گل لے بھی کہ اج اپنی آخرت دا خیال نہیں کرتا اجڑا ملک الموت اسرائیل علیہ السلام اے فرشتہ ساری دنیا دے لوگاں دی جانہ قبض کر دے لیکن جدو آخرت کلہ خود رہ جاوے گا نا اللہ فرمائے گا ہن اپنی جان بھی قبض کر اے ملک الموت اپنی جان بھی خود نکالے گا کوئی بھی چیز نہیں دنیا تے ربے گی ایک کو ربے گی تے رب دی ذات باقی رہ جاوے گی اور رب دی ذات باقی رہ جائے گی ہر ایک چیز نے فنا ہو جانا کوئی نہیں رہنی پھر پڑھنا قرآن جو سبحان اللہ بولو دے تھوڑی جنی اور کوشش کرو تو اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے رشاد فرمایا کل نفس ذائقۃ الموت اللہ نے فرمایا جاندار موت دا ذائقہ چکھنائی ہر جاندار موت دا ذائقہ چکھنائی اللہ نے فرمایا کوئی بھی انسان نہ موت آکرنی اے جڑی موت ہے اللہ نے جدوں اس موت نو پیدا کیتا تخلیق کیتا ہے اے موت بڑی طاقت والی ہے اے جدوں موت نے اپنا آپ ظاہر کیتا ہے موت بول کے آخری دنیا والے ہوئے میں موت کسے نو بھی نہیں چھڑا گی بندہ جتھے بھی جا کے مردی چھپ جاوے موت بول کے کہندی دنیا والے ہو میں ماں تے بیٹیاں دی جدائی پا دنی موت کہندی دنیا والے ہو میں بہنا تے براما دی جدائیاں پا دنی میں باپ تے پتر تے جدائیاں پا دنی میں بیٹیاں دی تے باپ دی جدائیاں پا دنی میں پتران دی تے ماما دیاں جدائیاں پا دنی میں رشتہ دارہ دیاں جدائیاں پا دنی میں رشتہ دارہ نو جدا کر دنی موت بول کے آنکھ دیے دنیا والے میں گھران دے گھر اجاڑ کے رکھ دنی میں لوگاں نو گھران چو لے کے قبرستانہ چلے جانی موت بول کے آنکھ دیے میں گھر ویران کر دنی میں قبرستان آباد کر دنی بندیا تو میرے کو لو چھپ نہیں سکتا
میرے کولوں بچ کے کتے نہیں جا سکدا تینوں موت لازمی آوے گی موت کہندی ہے بندیا تو جڈے مرضی مضبوط قلعے بنا لے جڈے مرضی گفاں دے اندر چلا جا جڈیاں مرضی گاراں دے اندر چھپ جا جڈے مرضی لوہے دے قلعے بنا لے موت کہندی ہے میں تینوں اوتھے بھی لے جاواں گی اللہ دے قرآن نے فرمایا وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ اللہ نے فرمایا تسی جڈے مرضی مضبوط قلعے بنا لو موت تنوں اتھوں بھی آ کے پکڑ لوے گی موت اتھوں بھی آ کے نکال لوے گی پتہ چلے نہ کوئی بادشاہ بچے گا نہ کوئی میر بچے گا نہ کوئی غریب بچے گا نہ کوئی وزیر بچے گا نہ کوئی آقا اس موت تو بچے گا نہ کوئی غلام اس موت تو بچے گا اے موت ایسی موت ہے اے ساریاں دے اندر جدائیاں پا دندی ہے اللہ نے تائیوں فرمایا کل نفس ذائقۃ الموت اللہ نے فرمایا کل نفس ذائقۃ الموت ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے تسی آئے ہو مصروفیات چھوڑ کے معاملہ چھوڑ کے آئے ہو تو میرا دل ہے کہ کچھ لے کے جاؤ کوئی پیغام لے کے جاؤ اور اس پیغام نو اپنی زندگی تے اثر بھی دینا ہے عمل بھی کرنا ہے دے اتے موت کہندی ہے بندیا تو جڈے مرضی مضبوط قلعے بنا لے میں تینوں اتھے بھی آ کے پکڑ لواں گی اتھے بھی آ کے پکڑ لواں گی موت بول کے آنکھ دیے اللہ نے فرمایا وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ جڈے مرضی مضبوط قلعے بنا لو موت اتھے بھی آ جاوے جتھے مرضی چھپ جا موت اتھے بھی آ جائے میرا دل کردہ ادھر ترجمہ میں حضرت سخی سلطان باہو دے کولو کروا کے دے مجھے سبحان اللہ فرماؤ دے اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کولو مٹھائی تے آپ فرما دے نہیں حسن دے کے ایران لے آئی تینو دیتا کس دلا سائی عمر بندے دی جویانی جی میں پانی وچ پتا سا سوڑی سامی وچ گسیٹن جتھے پرت نہ سکیں تو پاسا مالک تے چھان لکھا منگسی اے مالک تے چھان لکھا منگسی ردی کتے نماسا فرماندے نے حسن دے کے رون لے ہوئی تینوں دیتا کیسے دا لاسا عمر بندے دی انج ویانی جی میں پانی وچ پتا سا اتو ساں بیکھے آئے جدوں اسی چینی پانی دے اندر گول لیا تے پتے نہیں چل دا ویندیاں ویندیاں چینی پانی دے اندر گول جان دی انجی فرمایا عمر بندے دی انج بیانی جی میں پانی وچ پتا سا فرمایا سوڑی سامی وچ گسیٹن جتھے پرد نہ سکے تو پاسا اور مالکت تھوں اے لیکھا مانگ سی رتی گھٹنا ماسا اتھے ماڑا جنہ بھی ماسا جنہ بھی نا کبھی پیشے نہیں لکھے دے اندر ہوگی تو پتہ چلیا کہ بندیاں اپنی آخر دی فکر کر سوچ اس آخر دے بارے خیال لگے کہ میں اس آخر دی کیسی تیاری کر رہا ہوں کیا میرے عمال ایسے ہیں نہیں
میں رب دی بارگاہ جدو پیش ہونا ہے، کیا میرے عمال اس طرح دے ہیں نہیں کہ میں رب دے سامنے پیش ہو سکنا؟ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو، حضور دے عشق و قرب و جوار تو آنے والے ہو، اج اس محفل دے وچوں اساں درس لے کے جانا ہے کہ اسی اپنی آخرت دی فکر کریے۔ زندگی نو ہاسے دے اندر، زندگی نو غفلت دے اندر، دنیا داری دے اندر، دنیا دی لالچ دے اندر، دنیا دی طمع دے اندر نہیں گزارنی۔ زندگی انج گزارنی جی میں اللہ تے او دے محبوب نے دسیا ہے۔ دنیا تے پھر بھی گزر جاندی ہے۔ میرے استاد گرامی منو پڑھاندے کہندے ہوندے سن جدوں مدرسہ نظامی دا پڑھنا تو مینوں انہاں ایک بڑی سونی گل سانو پڑھاندے کہندے ہوندے سن، جدوں انج دی کوئی فکر آخرت دی گل آندی تے آپ فرماندے سن کہ پترا انسان نو سمجھنا چاہیے، انسان یہ نہ سمجھے کہ میں دنیا تے آیا کھایا پی لیا سو لیا بچے جمے تے چلا گیا۔ فرماندے نے جے تو اگر اے نیت رکھی اولاد جمی بچے جمے تو کھادا پیتا سویا دنیا دے اندر گھوم پھر کے چلا گیا تے تیرے چیز جانوراں چ فرق ہی کوئی نہیں۔ پھر تسی چٹیاں داڑیاں والے مال ڈنگراں لے سمجھدار بیٹھے ہو، ڈنگراں وچ بھی تے آہی چیزاں نے نا جانوراں چ، کھا لیا پی لیا سو لیا کتے ٹر گئے پھر گھوم کے آ گئے، دنیا داری دے معاملات بچے جم لے بس، اور دنیا دا کام ہی کوئی نہیں۔ تو جے بندیا تم ہی اس طرح زندگی گزارنی ہے تو پھر تیرے چ تے جانوراں چ فرق نہیں، تیرے چ فرق تاں ہے کہ تو کہ تینوں رب نے اشرف المخلوقات بنا کے بھیجا ہے۔ تو عمال انج دے کر کے دس پتہ چلے کہ تو واقعی اشرف المخلوقات بن کے آیا ہے، تو واقعتاً اشرف المخلوقات بن کے آئے ہیں۔ دنیا والی جدو انسان دا آخری وقت آندا ہے، جدو بندے نو چار پائی دے اتے لٹایا آندا ہے، انگ ساتھ رشتہ دار بھی سارے آ جاندے نہیں، او گھر والے فون کر کے سارے رشتہ دارانو بلا لیندے نہیں، کہندے نے ساڈا فلاں بندہ فوت ہو گیا ہے، انج کرو جلدی جلدی سارے آ جاؤ۔ دنیا والیوں میں حقیقت سامنے پیش کرن لگا مائیں، تیری تے میری حقیقت کی ہے، اسی جڑی آ دنیا تے مان کرنے آئیں، ساڑی دنیا کنج دی ہے اسی کنج دے آئیں، جدو بندہ چار پائی دے اتے لیٹے آئیں دائیں، او دے رشتہ دار بھی آ جاندے نہیں، او دے قریبی بھی آ جاندے نہیں، او دیاں اولادہ بھی آ جاندیاں نہیں، پامے بندے نے پترانو جڑا مرضی وڈا ڈاکٹر بنایا ہے، جٹا مردی حکیم بنایا ہوئے، جٹا مردی وڈا پائلٹ ہوئے، او تو حکیم بھی نفذہ پکڑیاں رہ جاندے جائیں، او تو ڈاکٹر بھی کول کھلوتے رہ جاندے جائیں، اس ویلے کوئی کچھ نہیں کر سکدائی، اس ویلے بندے دی کلی جان دی ہے، او تو جدو جان بندے دی نکل دی ہے، او تو کوئی نہیں بچا سکدائی، جٹا مردی یار کول کھلوتا آیا بھئی، او یار بھی کچھ نہیں کر سکدائی۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے، اے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی، اس ویلے دا اے اس ویلے دا اے کوئی نہیں بیلی، جدو جاسی جان اکیلی۔ دنیا والے بندہ جدو مانت پٹھے دے پہ آئی ہوں انہوں جدو گسل دیں لگ دیں، اور رشتہ دار کہندے نے جلدی کرو اساں اپنے کمہ دے واپس جانا ہے، اور عزیز رشتہ دار بول کے کہندے نہیں جلدی کرو اساں اپنے گھروں دے اندر بھی جانا ہے۔ پھر بندے نو چار پائی تو لے کے پھٹے دے لٹایا جاندہ ہے، او جڑا انہیں بڑا مہنگا سوٹ پایا ہوندا ہے، انہوں پھر کینچی دے نال کٹ کے اتاریا جاندہ ہے، او جڑے بندے نے ہاتھ چے انگوٹھی پائی ہوندی ہے، او دی انگوٹھی بھی اتار لیندے نہیں، او دی کڑی بھی اتار لیندے نہیں، او دی جیب چوں اولاد پیسے نکال لیندی ہے، انہوں غسل بھی دیتا جاندہ ہے، جدوں غسل دے لیدا ہے، سارے کہندے نے جلدی کرو انہوں قبرستان
والے لے کے جائے جلدی کرو اساں جانا ہے او دا پھر جنازہ پڑھن واسطے قبرستان جاندے نہیں انہوں پھر قبر دے اندر اتاریا جاندا ہے منا دے حساب نہ مٹی ڈالی دی ہے اتے مٹی پائی دی ہے او مٹی دے وچوں پھر بندہ باہر نہیں نکل سکدا دنیا والے اولاد بھی دفنا کے آ جاندی ہے سارے رشتہ دار دفنا کے آ جاندے نہیں اولاد پھر آہستہ آہستہ چکر لگانا کام کر دیندی ہے جدو گل سالاں تے گزر جاندی ہے پھر اولاد قبر تے جاندی کوئی نہیں اولاد نو یاد ہی نہیں ہوندا کہ ساڈا کوئی اپنا قبرستان وچ لیٹے آئے اولاد نو یاد نہیں ہوندا کوئی ساڈا اپنا بچھڑ گیا ہے عارف کھڑی میاں محمد بخش فرماندے نہیں سینسا جوڑے سنگت دے دیٹھے تے آخر ویتھا پیاں جنہ باجو ایک پل نسی لنگ دائے او شکلہ یاد نہ رہیاں جڑی اولاد اپنے والدین بڑا پیار کر دی تے والدین اس اولاد دی خاطر کی نہیں کر دے اور پھر تو ساں بیکھے آئے وہ تھوڑے تو اکھاں تو اوجل گل کوئی نہیں تھوڑیاں اکھاں دے سامنے بھی گل پھر اولاد آہستہ آہستہ چکر لگانا کم کر دے دی اور کئی ایسی قبراں بھی تسی قبرستان دے اندر ویکھیاں جڑیاں ڈگیاں ٹھہ گئی تساں کئی ایسی قبراں بھی ویکھیاں جنہاں اولاد نو یاد ہی نہیں کہ اے ساڈی قبر کھدی ہے تساں کئی ایسے بھی اولاد انج دے لوگ بھی ویکھے ہون گے جنہاں نو یاد ہی نہیں کہ او جنہاں نال ساڈا ایک پل جنہاں تو بغیر نسی گزردا انہاں دا نام تک انہاں دی قبر تے جانا تک انہاں نو بھول گیا کہ اسی انہاں دی قبر تے بھی جانا انہاں واسطے کوئی ذخیرہ بھی کرنا انہاں واسطے کوئی آخر دا سامان بھی اکٹھا کرنا اللہ حضرت نے نا اپنے فتاوی رضویہ دے اندر ایک بڑی خوبصورت گل لکھی یقیناً انشاءاللہ تسی اس گل نو دل دے اندر جگہ دو گے اللہ حضرت فرماتے ہیں کہ باپ تے پتر جنگل دے اندر گزرتے جا رہے جو تو جنگل دے اندر جا رہے نا تے اللہ دی کرنی ایسی ہوئی کہ اتھے راسے دے اندر نا اس پتر دا اس بیٹے دا باپ فوت ہو گیا جدو دا باپ فوت ہویا نا تے جنگل بیابان اتھے جی میں بھی کر کے انہیں سارے لوازمات معاملات کیتے قبر بنائی دعا کیتی رویا باپ نے یاد کر کے چلا گیا لیکن وہ کسی منزل تے جا رہے سے پتر اتھے باپ نو دفنا کے اگلی منزل والے جا رہے ہیں توجہ رکھے حاجہ جدو واپس آ رہے ہیں نا تے انہیں یاد آیا کہ او سامنے جنگل ہے تے اس جنگل دے اندر میرے باپ دی قبر ہے او باروں جنگل دے اندر باروں بار کھڑا ہو کے جنگل دے بچوں نہیں گزریا اپنے باپ نو یاد کیتا تھا یاد کر کے نہ چلا گیا قبر تے نہیں گیا دعا نہیں کیتی اتھو چلا گیا جدو تھوڑا جنہ آگے گیا نا تے کان دے اندر او دے باپ دی آواز آئی تے آواز کی آندی ہے پترا اج میں نو چھڑ کے چلا گیا ہے جے کہتے میری جگہ تے اج تو اس قبر دے اندر ہوندا نا تو میری دعا اور قبر تے آیوں بغیر چلا گیا میں تیری قبر تے دعا کر کے جانا سی تو اج میری قبر تے نہیں آیا تے میں نو ملوں بغیر چلا گیا جے کہتے تو اس جگہ تے مرے ہوندا تے میں گزرن والا ہوندا تیرے باپ نے تیری قبر تو ہو کے جانا سی دوستو میری گل کرن دا مطلب ہے وے کہ اسی کسی تے مان نہ کریے کسی دے اوتے مان نہیں کرنا پتہ نہیں کوئی اولاد کوئی عزیز کوئی قبر تے آوے بھی کہ نہ آوے با جندہ اپنی عمال اپنے اپنے کام آنے نیکیاں اپنی اپنی کام آنے جن دا آخر دا سامان اکٹھا کر لو بگے ان دے آخر تنو سنبھال لو بگے گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جدو ظاہری پردہ کرن دا ویلا آیا نا اس کملی والے آقا دیاں اللہ جپالیاں بیخ حضور بخار دی حالت دی اندر طبیعت آخری لمحات لے نبی کریم صلی اللہ علیہ وسلم ویکھیا کہ جبریل باہر کھڑے نا تے نبی کریم نے ویکھیا کہ جبریل نے اختصار نہ عرض کرا مفہوم بیان کرا تو جبریل آئے نبی کریم نے فرمایا جبریل دوستو عرض کی تھی سونے رب والو پیغام آیا آؤ چلی نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو پیغام سنیا نا تے حضور رونے لگ گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو اکھان مبارک دے اندر اندرانی آنسو مبارک نکلے نا
تو جبریل امین علیہ السلام نے عرض کی تھی سونیا روندے کیوں؟ کیا اس روح دی جدائی تو رب نو ملن تو دنیا چھڈن دی جدائی چ رو رہے ہو؟ نبی کریم نے فرمایا نہیں میرا تو سگو دل کر دیا کہ میں اس رب نو ملا۔ عرض کی تھی سونیا پھر جے اے غم بھی نہیں تو روندے کیوں؟ کیڑی وجہ تو روندے ہو؟ لو بھی جے دل کرے تو سبحان اللہ بولیا۔ جے نبی کریم نے فرمایا مینوں اپنی ظاہری وصال موت تو ڈر نہیں، میں نے تو خوشی ہے کہ میں رب نو ملا، بس جاندیاں آ خیال ہے کہ میری امت دا کی پچھو بنے گا۔ اسی تسی ویکھیا کہ کسی دا آخری وقت ہوئے نا تے کہندے نے میرے پتر نو بلا، تساں ویکھیا ہے کہ آخری وقت ہوئے تے کہندے نے میری تی نو بلا دے، کسی پتر دا آخری وقت ہوئے تے کہندے نے میری ماں تے میرے باپ نو بلا دے۔ ایک کوئی کملی والا جنہوں جاندیا کسی دنیا دے ہور کسی بندے دا خیال نہیں، اپنی امت دا خیال ہے۔ تے بول کے آخر دینا جبریل میری امت دا پیچھو کی بنے گا؟ میری امت بڑی گناہگار ہے، گناہ کرے گی تے پیچھو رب انہاں نال کیڑے سلوک کرے گا؟ کملی والے آقا نے عرض کی تھی یا اللہ میری امت نو معاف فرما دئی۔ اللہ نے فرمایا کملی والے آئی تیری امت بچوں جڑا آخری وقت مرن تو 1 سال پہلے توبہ کر کے آئے گا میں انہوں معاف کر دے گا۔ عرض کی تھی یا اللہ سودا ہور سستا کر دے کنوں پتا چلنا میں سال بعد مر جانا ہے۔ اللہ فرمایا کملی والے آئی جڑا مرن تو 1 مہینہ پہلے توبہ کر کے آئے گا میں انہوں معاف فرما دے گا۔ عرض کی تھی یا اللہ کنوں پتا چلنا میں 1 مہینے بعد مر جانا ہے، یا اللہ سودا ہور سستا کر دے۔ اللہ فرمایا کملی والے آئی جڑا مرن تو 1 ہفتہ پہلے توبہ کرے گا میں انہوں معاف کر دے گا۔ عرض کی تھی یا اللہ سودا ہور سستا کر دے کنوں پتا چلنا میں ہفتے بعد مر جانا ہے۔ اللہ فرمایا کملی والے آئے تیری امت بچوں جڑا مرن تو 1 دن پہلے توبہ کر کے آئے گا میں انہوں معاف کر دے گا۔ عرض کی تھی یا اللہ کی میں پتا چلے گا سودا ہور سستا کر دے۔ اللہ فرمایا کملی والے آئے پھر مقدی مقادمان جڑا مرن تو 1 گھنٹہ پہلے توبہ کرے گا میں انہوں معاف کر دے گا۔ عرض کی تھی یا اللہ نے سودا ہور سستا کر دے۔ اللہ فرمایا کملی والے آن پھر مقدی مقادمان جڑا دار پائی دے اتے لٹے آیا وے آخری سان چل دے مرن دے تھوڑی دیر پہلا اوٹا ادھی روح نکل جاوے ادھی باقی آ جاوے۔ فرمایا جڑا شرمندگی لے کے آئے گا میں انہوں بھی معاف کر دے گا۔ اللہ فرمایا سونیا پھر جڑا ہن آخری وقت ادھی روح نکل گئی تے ادھی باقی او تیرا غلام ہوئے شرمندگی لے کے آ جائے توبہ دی میں پھر بھی معاف فرما دے گا، میں پھر بھی معاف کر دے گا۔ عرض کی تھی یا اللہ سودا دے بڑا سونا ہے، واہ کملی والے تیری لجپالیاں تو صدقے جاما۔ اچھا جدو ایتھے گل نہیں روکی حضور نے عرض کی تھی یا اللہ اے تو دنیا دے بچ ہو گئے تو کچھ ایسے بھی غلام ہونے نے جنہاں نہیں یاد ہونا کہ میں توبہ کر کے جانا تے انہاں دا کی بنے گا؟ انہاں دا کی بنے گا؟ انہاں واسطے کی بنے گا؟ میرے کملی والے آقا نے رب دی بارگاہ دے اندر عرض کی تھی، کملی والے آقا نے عرض کی تھی یا اللہ کوئی بغیر شرمندگی تو ہی آ جان گے، یا اللہ کوئی بغیر توبہ تو ہی آ جان گے انہاں دے نال کی سلوک کرے گا۔ اللہ فرمایا کملی والے آئے جڑا مرن تو 1 سال پہلے توبہ کرے انہوں بھی معاف، 1 مہینہ پہلے توبہ کرے انہوں بھی معاف، 1 دن پہلے توبہ کرے انہوں بھی معاف، جڑا مردیوں شرمندگی لے کے آئے گا انہوں بھی معاف کر دے گا۔ سنیا جڑا بغیر توبہ شرمندگی تو آ گیا کل قیامت والے دن سونیا سفارش تو کر دی معاف میں کر دے گا۔ کملی والے سفارش تو کر دی معاف میں کر دے گا، معاف میں کر دے گا۔ او دیاں لجپالیاں تو صدقے جاواں۔ نبی کریم ایک دن بیٹھے تھے عورتوں نوں وعظ فرما رہے تے فرمایا اچھا بھئی جڑی عورت 3 بچے فوت ہو جان بچپن دے اندر سرکار نے فرمایا او قیامت والے دن بچے اس والدین واسطے بخش دا ذریعہ بنن گے تو انہوں نے بخشوا کے جنت چلا جان گے۔ فرمایا جدے 2 بچے ہوں
اور دو بچے بھی بچپن جو فوت ہو جانا، فرمایا بچپن دے بچے فوت ہونے والے بچے کل قیامت میں اپنے والدین دی بچت ذریعہ کروان گے۔ تے ایک عورت دی آباد دی عرض کی سننا جدا ایک بچہ بچپن جو فوت ہو جائے، میرے نبی نے فرمایا وہ ایک بچہ بھی کل قیامت والے دن اپنے ماں باپ دی بخشش کروا کے جنت چلا جائے۔ تے اما عائشہ صدیقہ نے رو کے عرض کی سننا جدا ہووے کوئی نہ، جدا ہووے کوئی نہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدے تین بچے آم او بچپن دی اندر فوت ہو جان بچے بخشوا کے ماں باپ نوئی جنت دے اندر لے جان گئی۔ جنہ دے دو بچے فوت ہو جان او دو بچے بچپن والے بخشوا کے لے جان گئی۔ جنہ دا ایک فوت ہو گیا او بھی بخشوا کے لے جائے گا۔ میرے نبی نے فرمایا حتیٰ کہ جڑا بچہ ماں دے پیٹ دے اندر ضائع ہو جاوے او دا صرف تھوڑا جنہ ناڑو بنے آیا وے او بچے دا حجے وجود بھی نہیں بنیا او ماں دے پیٹ دے اندر ہی ضائع ہو جائے۔ فرمایا قیامت والے دن او ناڑو بھی انہوں بخشوا کے والدین جنت چلے جائے گا۔ اما عائشہ نے عرض کی دی کملی والے میں رونی تاواں جے کسے دی اولادی نہ آئے وے انہا والدین دا کی بنے گا۔ فرمایا جدہ کوئی بھی بخشوان والا نہیں ہوئے گا او دا میں محمد بخشوان والا۔ جدہ کوئی بھی بخشوان والا نہیں ہوئے گا، فرمایا قیامت میں میں او دا بخشوان والا ہوں، میں او دا آسرہ بن جاواں گا، میں او دا ذریعہ بن جاواں گا۔ گرامی قدر حضرات اے موت حقیقت ہے، انہیں آنا ہے، لیکن مزہ تے اے وینا حضور دے عاشق تے اس حضور دی غلامی تے حضور دی امر تے زندگی تے عمل کر کے جاؤ گے تو پھر مزہ ہوئے گا۔ تو جدو اسی حضور دے سیرت تے عمل کرنا ہی نہیں تو پھر کس طرح حضور ساڑھی شفارش فرما؟ پہلے غلامی والے کام تے کرو نا، غلامی والے کام کرو۔ پتہ جو ہے سارے انہوں مرنا ہے لیکن انسان پھر بھی غفلت دے اندر زندگی گزار رہا۔ گرامی قدر حضرات میں بس آخری گل کر رہا تو پھر انشاءاللہ اجازت اس بعد ختم پڑھ کے دعا، بس آخری گل کر رہا تو پھر انشاءاللہ گرمی دا بھی احساس ہے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ دے خلیل انہوں نے جنہاں ملک الموت اسرائیل دے نال بڑی یاری سے اور جدو آنا نا تے اسرائیل علیہ السلام نو ابراہیم علیہ السلام نے کہنا کہ تو میرا یار ہے تے انج یاد رکھی جدو میری موت دا وقت قریب آ جائے نا تے میں نے نہ کچھ پیغام بھیجنے نہیں جی حضور پیغام آ جانا وقت گزردا رہا جدو ابراہیم علیہ السلام دا وقت مقرر جڑا موت دا وقت ہویا نا ملک الموت روح نکالن واسطے عہد کی تھی حضور چلیے ابراہیم علیہ السلام بول کے آخر دینا تو میرا کیسا یار ہے تینوں میں کیا سی کہ جدو میری موت دا وقت ہوئے گا تو میں نو پیغام بھیج دی تاکہ میں تیاری کر لوں۔ افسوس دی گل ہے اساں دنیا تے کیتا جانا ہوئے نا تے تیاری بڑی سونی کرنے لیکن جڑا حقیقی سفر رب دی بارگاہ دے اندر جڑا جانا ہے جنہوں آخری سفر کے ہم نے اس سفر دی کدی تیاری کیتی نہیں۔ افسوس دی گل ہے بول کے آخر دینے تو کیسا میرا یار ہے تو میں نے پیغام ہی نہیں بھیجے میں تیاری کی کر لیندہ۔ انہیں ہاتھ بن کے عرض کی تھی حضور میں بیخ رہا میں نے تینے پیغام میں بھیجے نے تے تینے تو انہوں مل گئے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے فرمایا کیڑے پیغام بھیجے نہیں عرض کی تھی اللہ جفالا میں تین پیغام بھیجے تین میں بیخ رہا تو انہوں میں لگے نہیں۔ آپ نے فرمایا کیڑے پیغام بھیجے نہیں عرض کی تھی اللہ جفالا میں پیاوے نام تسی بچے سو جوان ہو گئے اے میرا پہلا پیغام ہے سونے تسی جوان سو بزرگ ہو گئے اے میرا دوسرا پیغام ہے سونے میں بیخ رہا ہوں تواڈے وال کالے چٹے ہو گئے نہیں اے میرا تیسرا پیغام ہے حضور میں بیخ رہا تین پیغام تو انہوں میں لگے نہیں گرامی قدر حضرات پتہ چلے آئی ہر ایک بندے نے موت چکھنی ہے وقت مقرر تے موت آنی ہے کوئی بھی اتھے بے نہیں سکتا موت اپنے پیغام بیج دی رہندی ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے اے دنیا اے مسافر خانہ
تے کوئی آوے کوئی جاوے کسے دا کی ایتھے زور محمد اے کسے دا کی ایتھے زور محمد جڑا پکے ڈیرے لاوے اے صدا نہ باغی بل بولے تے صدا نہ باغ بہاران صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاران